آنے دیوالی کے جنازہ پڑھ کے گھر آئے تو نبی پاک دن اور رستے دے اندر سر چ درد شدید درد شروع ہو گیا. نبی پاک گھر آئے تے اما عائشہ نو فرما لگے عائشہ میرے سر تے پٹی بند دے منو درد ہو رہے. ادھر اما عائشہ صدیقہ نبی اپنے سر تے دوپٹہ بندے تے نبی پاک نے فرمایا عائشہ تو ہنو کی ہویا؟ عرض کر دی یا رسول اللہ میرے سر چ بھی بڑا شدید درد ہو رہے. نبی کریم و جنازہ پڑھ کے گھر آئے سر درد تو معاملہ شروع ہویا. نبی پاک نو اتنا شدید بخار ہو گیا کہ جو دن گزر دے جا رہے نبی کریم علیہ السلام دا بخار بھی شدت اختیار کردا جا رہا. نبی کریم علیہ السلام نماز پڑھن واسطے تے آندے نے مگر نکاہت اور کمزوری بڑھتی جا رہی. آخر ایک دن ایسا بھی آ گیا کہ نبی پاک اذان ہو گئی نماز واسطے اٹھ دینے تے اٹھیا نہیں جا رہا. حضرت بلال حبشی اذان پڑھ کے نہ تے نبی پاک دے حجرے دے باہر کھلو جاندے سن. جدوں جماعت دا وقت ہونا تے 3 مرتبہ کہنا الصلاۃ الصلاۃ الصلاۃ، یعنی کہ یا رسول اللہ نماز دا ویلا ہو گیا تشریف لے آؤ. جڑا تسی تے میں جدوں اقامت پڑھی جاندی ہے تے حی علی الصلاۃ تے اٹھنے آنا سارے. پتہ کیوں؟ کیونکہ صحابہ حی علی الصلاۃ جدوں اقامت پڑھی جاندی سن اودوں اٹھدے سن. مگر فقہا فرماندے نے اصل وجہ سی جدوں حضرت بلال پڑھدے سن نا حی علی الصلاۃ اس ویلے حضور حجرے چوں نکلدے سن. صحابہ نبی پاک دے ادب چوٹ پہ کھلو جاندے سن. در اصل اس ویلے نبی پاک حجرے چوں نکلدے سن. آج بھی حضرت بلال حبشی نے 3 مرتبہ آکھیا الصلاۃ الصلاۃ الصلاۃ، پر آج نبی پاک باہر تشریف نہ لے آئے. اما عائشہ صدیقہ نو حضور نے فرمایا کہ عائشہ بلال نو کہو کہ ابو بکر صدیق نو کہے نماز پڑھا دے. حضرت بلال حبشی دے کنا چ آواز گئی تے روم دے مسجد نبی چ آگے. صحابہ نے پوچھا کیوں رو دے ہو؟ حضرت بلال اپنے ہاتھ سر تے مار کے کہنے لگے اے بلال تیری ماں تینوں جنم کیوں دیتا؟ تے جے جنم دے ہی دیتا تے اج دا دن کیوں ویکھے آئی؟ اج نبی دے بغیر نمازاں پڑھے گا؟ صحابہ کے بعد میں جدو پیغام ملیا کہ آج نبی پاک نہیں آ رہے حضرت صدیق اکبر نے نماز پڑھانی ہے. صحابہ نالے نماز پڑھ دینے نالے نماز چاہ ہچکیاں دی آواز آنی. لوگ رو رہے ہیں کہ اسی نبی پاک دے بغیر نماز پہ پڑھنے ہیں. امام بخاری فرماندے نے نبی پاک نے اس طرح کر کے نا اس طرح کر کے پردہ کھڑکی دا ہٹایا کہ میں دیکھا میرا یار نماز پڑھاندا کیڑا سونا پہ لگدا ہے تے صحابہ پیچھے پڑھ دے کیڑے سونے پہ لگدے نے. مالی اپنا باغ ویکھ کے خوش ہوندا ہے. امام بخاری فرماتے نبی پاک نے جدو اپنی کھڑکی دا پردہ ہٹایا نا اب میرے بل ویکھو صحابہ نماز تے پہ پڑھ دے سن. محسوس ہویا کھڑکی کھلی ہے. اب میرے بل ویکھو نماز پڑھ دیا نا صحابہ اس طرح کر کے کھڑکی وال ویکھن لگ پے. اور سامنے نبی پاک دا رخ انور. امام بخاری فرماتے نے اس ویلے صحابہ فرماتے نے ان وجہہ برکت مصحف. اس ویلے نبی پاک دا چہرہ انج پیا لگدا سی جویں قرآن دا برکہ ہوندا ہے. جویں قرآن دا برکہ ہوندا ہے. اسی نماز پڑھیے کعبے وال ویکھنے ہاں انہاں کعبہ یار نو بنا لیا. یا کریا جی یار نماز رب دی پہ پڑھ دے تے مکھ یار دا پہ ویکھ دے. رب کعبہ دی قسم امام بخاری فرماتے نے یہ 2 گھڑیاں نبی پاک کا پردہ نیچے نہ کر دے صحابہ نمازاں توڑ کے چلے جانا سی تے جا کے حضور دے چہرہ انور دی زیارت کرنی سی. ایسا انہاں نو زیارت دا شوق انہاں یار نے کعبہ بنا لیا. اجازت ہوے تے دا رنگ میں پیر باہو دے قلم دی نوک تے پیش کراں. عارفان دے سلطان نے فرمایا آپ فرما دینے مرشد مکہ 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 مرشد مکہ کے طالب حاجی پھر کعبہ اس کے بتایا اسے ہماری نتباف کیتا اج دل ملنے آئے تھے آیا وہ بچ حضور سجا کریے حج سبایا مرشد ایسا ہو بے پاہو جگ جگ جیوے میرا مرشد باہو جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو وچ سما. مرشد مکہ طالب حاجی تے کعبہ عشق بنایا ہو.
انہاں یار نے کعبہ بنا لیا، انہاں شاہ جی یار نے رانا صاحب یار نے کعبہ بنا لیا، جے اجازت دے وہ تے بابا بلے شاہ دے کولو اے معاملہ بابا بلے شاہ کولو پوچھ کے دے۔ تسی نہیں بولے نہیں تے میں پوچھ دینا سی، تھوڑا جا ہور حوالہ بولو، باہر آواز نہیں جانی چاہیے دی، اے ہاتھ نہ چکے مت کے درے کوئی شہید نہ ہو جائے۔ بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوگی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا۔ شاہ جی وہ اینا یار نو ویکھ دے سن، اینا فجی ویکھ دے سن، اینا ویکھ دے سن۔ حضرت ابو ہریرہ نا ایسرا کر کے نا ہر ویلے ایسرا کر کے ٹک ٹکی لگا کے نا تے حضور وقت تک دے رہنا تک دے رہنا تک دے رہنا، ساری زندگی گھر ہی نہیں بنایا، یار دا مکھ ویکھ کے زندگی گزار دیتی۔ ایک دن نا نبی پاک نے بلایا، نبی پاک بلا کے فرمان لگی ابو ہریرہ، عرض کی تھی جی یا رسول اللہ، فرمایا یار روز ملن نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کرو، چھٹی کریا کرو ایک دن۔ کہنے لگے جی ٹھیک ہے، حکم دے پابند سن نا، وہ کچھ ساڈے ورگے تے نہیں سن نا، وہ حکم دے پابند سن، وہ ایسے پابند سن حکم دے۔ ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے تھے، چند صحابہ کھڑے، حضور نے فرمایا بیٹھ جاؤ، وہ جڑا جتھے کھڑا سی اتھے بہ گیا۔ حضرت عبداللہ بن مسعود مدینے دی گلی چاہ رہے، اتھے نبی پاک دی آواز پہنچ گئی تے اتھے ہی بہ گئے۔ کسے نبی پاک نو آ کے دسیا عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے، نبی پاک نے فرمایا بلا کے لے آؤ، آئے تے او دروازے پہنچے، میرے نبی فرمایا گلی چ کیوں بیٹھے سو؟ عرض کیتی یا رسول اللہ تہاڈی آواز گئی سی بہ جاؤ، میں سمجھیا اور حضور نے مینوں فرمایا بہ جاؤ، میں اوتھے ہی بہ گیا۔ حضور نے فرمایا تینوں نہیں سی آکھیا؟ او اوتھے بیٹھن لگے، حضور نے فرمایا نہیں اوتھے نہیں، سارے تو پہلی صفے چ آ کے بیٹھے۔ سونیا کیوں؟ فرمایا میں کائنات نو دسنا چاہنا جڑے محمد دے آکھے لگ جان او پیچھے نہیں رہندے، پھر سارے تو اگے ہو کے لگے پھر دے نے۔ او حکم دے پابند سن نا، حکم دے پابند سن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کر۔ کہنے لگے جی ٹھیک ہے، اٹھ کے ٹر پہ۔ اے جویں اے پلر ہے نا، اے سامنے پلر، اس طرح مسجد نبی چ ایک پلر سی، ایک ستون، اتے سیمٹ دا نا تے او لکڑی دا سی، کھجور دے درخت دا مڈ جنوں استن حنانہ کیا جاندا ہے۔ او دے تک پہنچے نا ابو ہریرہ تے او دے اوپر تو ہو کے مڑ کے واپس آ گئے، تے واپس آ کے کہندے نے میرے کولو نہیں رہا جانا۔ الجنت میرج حالے چاہن والے جڑے ایتھوں لگ کے آؤ تھے تک یار دی جدائی برداشت نہ کرنا، جدو کملی والے دنیا تو پردہ کیتا ہوئے گا انہاں دا کی حال ہویا ہوئے گا، کیویں روئے ہو مر گئے۔ او درخت دا مڈ میرے نبی دی یاد وچ اتنا رویا جدو نبی پاک کو دنا ٹیک لگا کے تے حضور خطبہ دے دے سن۔ ایک عورت مدینے دی آئی تے کہنے لگی میرے پتر نے نواں ترخانہ دا کام سیکھیا ہے تے اجازت ہوئے تے تانوں ممبر نہ بنوا کے دیواں؟ نبی پاک نے فرمایا بنا لیاؤ۔ مائی ممبر بنوا کے لے آئی نا تے نبی پاک جدو پہلے دن ممبر تے بیٹھے نا تے اچانک مسجد نبی چ کسے دے رون دی آواز، مولانا روم فرماندے نے کسے دے رون دی آواز آئی، رون والا ہولے ہولے ایڈی بلند آواز نال روغن لگ پیا جویں اونٹنی دا بچہ گواچ جائے تے اونٹنی روندی ہے نا، انج کسے دے رون دی آواز پر نظری کوئی نہ آوے۔ صحابہ بھی روئی جا رہے، پوچھا سونیا روندا کون ہے؟ میرے نبی اٹھ کے اس کھجور دے درخت دے مڈ کول گئے، انہوں سینے لا کے فرماندے نے کیوں پیا رونا ہے؟ تے درخت دے مڈ چوں آواز آئی پہلے تسی دسو مینوں چھڈیا کیوں جے؟ مینوں کیوں چھڈیا جے؟ میرے نبی فرمایا کی چاہنا ہے؟ اتھے رہنا ہی کہ جنت چ لگا دے تاکہ جنتی تیریاں کھجوراں کھاون۔ انہیں آگیا پھر میں نے جنت ہی لگا دیو۔ نبی پاک نے فرمایا ممبر اٹھا کے تے زمین کھو دو، انہوں زمین دے وچ دفن کر کے اتے ممبر رکھو۔ صحابہ نے زمین دے نیچے دفن کر کے اوپر ممبر رکھیا۔ اچھا انہیں آکھیا سی شاہ جی میں نے جنت دفن کر دیو، تے میرے نبی ممبر دے نیچے دفن کیتا۔ پتہ لگ گیا جدو حضور ممبر تے بیٹھ دے جتے محمد دے قدم لگ دے تھلے جنت ہی تے ہوندی ہے، اوتھے ہی جنت ہوندی ہے جتے محمد دے قدم لگ جاون۔